ہمارے نالینِ مصطفیٰ، یہ ان شاء اللہ تعالیٰ یہ بھی ثنا خوانِ مصطفیٰ یہ بن رہے ہیں ان شاء اللہ تعالیٰ۔ نالینِ مصطفیٰ، بائے بائے کر دو۔ ایہہ سانوں کلاس دیندے آ جی۔ ایہہ سانوں کلاس دیندے آ۔ ہاں جی، ایہہ ساڈے ماسٹر ہیگے تے کی ایہدا نام آ، سانوں چھوٹے ماسٹر۔ ہاں جی۔ السلام علیکم جی، welcome to my YouTube channel. کی حال چال؟ امید کردا سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ ساڈے کول آن لگے آ بڑے اچھے پیارے مہمان جو تہانوں ملاواں گے، تسی ویڈیو اینڈ تک دیکھنی اے۔ تے باقی اسی فریش ہو گئے آں، نہا لیا جی، ٹائم ہو گیا تقریباً کنے وجے دا، 4 وجے the time ہو گیا۔ تے ان شاء اللہ تہانوں ملاواں گے تہانوں مہماناں دے نال۔ ویڈیو تسی پوری اینڈ تک دیکھیو یار۔ چینل سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو اگے۔ ساڈے چینل دا نام اے پنجابی ہیرے، پنجابی ہیرے یاد رکھو یار۔ ان شاء اللہ تہانوں مزہ آئے گا، پوری ویڈیو اینڈ تک دیکھیو۔ ملدے آں تھوڑی دیر تک۔ ہن نا تھوڑا سامان لین آئے آں، گھر والے نے بھیجیا سی سامان لین، مہمان آ رہے اس کر کے نا۔ بھائی، اک فروٹ چاٹ، بریانی تے اک پلاؤ۔ لو جی، اسی سامان سمون لے لیا وا، بریانی وی لے لئی آ، فروٹ چاٹ وغیرہ وی لے لئی آ۔ تہانوں ملدے آں گھر جا کے۔ لو جی بھائیو ویرو، تہانوں دسیا سیگا ساڈے کول سپیشل گیسٹ مہمان آنے آ تے اوہ ہن ساڈے گھر آن توں پہلے آ گئے ہوئے آ تے تہانوں ملانے آں اوہناں دے نال۔ تسی ملنا، ملاقات کرنا، گپ شپ کردے آں۔ لو جی ملدے آں، ساڈی ویڈیو دے نال رہیو، ٹھیک اے۔ السلام علیکم جی۔ ہاں جی، وعلیکم السلام۔ عظیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ہاں جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عظیم بھائی، تسی لیٹ ہوئے، مہمان بہت دیر دے آئے ہوئے آ، تسی کتھے سیگے؟ السلام علیکم جی۔ لو جی، ماشاءاللہ جی، کیسا چلا آپ کا یہ پنجابی ہیرے والا؟ ماشاءاللہ۔ ساڈے اکرم بھائی نیں ماشاءاللہ، ایہناں نے سانوں ٹائم دتا بڑی مشکل تے ایہناں نال ملاقات کردے آں، گپ شپ لانے آں۔ ساڈی ویڈیو اینڈ تک دیکھیو تے نال رہیو۔ 2 hours later. تہانوں ملدے آں اسی کھانے توں بعد، ویڈیو اینڈ تک دیکھیو۔ لو دوستو، اسی کھا رہے آں روٹی تے تسی وی کھاؤ، کتے ساڈی ویڈیو ویکھدے ویکھدے تہانوں بھکھ نہ کتے لگ جاوے۔ نالے بہتی لمی نئیں اسی بناؤنی، چھوٹی جیہی بناؤنے آں، 10-12 منٹاں دی۔ ویکھ لیا کرو، نالے چینل دا وی کوئی دھیان دھیون رکھیا کرو، اللہ دے بندیو۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ عظیم بھائی، آپ ماشاءاللہ، یہ بڑا اچھا گروپ آپ نے بنایا ہے۔ میں آپ کا بھائی، آپ کا دوست محمد اکرم چشتی، ثنا خوانِ مصطفیٰ۔ یہ میرے بھائی ہیں ماشاءاللہ، عدیل بھائی اور عظیم بھائی۔ پنجابی ہیرے پروگرام ماشاءاللہ بہت اچھا ولاگ بھائی بنا رہے ہیں۔ تو آپ دوستوں سے گزارش ہے، آپ چینل کو سبسکرائب کریں اور لائک کریں اور شیئر کریں۔ اور ماشاءاللہ ہمیں ڈھیر ساری دعاؤں میں یاد رکھیے گا۔ اور عدیل بھائی، آپ کچھ بات کریں اپنے ویور سے۔ میں تے بھائی ایہناں نوں ایہی کہنا آں کہ ساڈی بس چینل دا دھیان رکھی جاؤ، باقی سب کجھ خیر آ۔ دھیان بھج جاندا وا۔ بس ایہہ سمجھ لو بھج ای جاندا وا۔ تے ساڈے بھائی بہت اچھے نعت خواں وی نیں تے نعتاں لکھدے وی نیں تے پڑھدے وی نیں، شاعر وی نیں۔ تے ہن ایہناں کول آپاں نا نعت وی سندے آں تھوڑی جیہی، جے سنا دین تے سانوں ایہناں دی مہربانی۔ اکرم بھائی دا یوٹیوب چینل ہے۔ اکرم بھائی، دسو کی نام ہے یوٹیوب؟ ہاں جی، یہ یوٹیوب چینل میرا محمد اکرم چشتی کے نام سے، تو آپ دوستوں سے گزارش ہے، آپ وہ بھی وزٹ کریں، آپ کو نئے نئے کلام ملیں گے۔ اور ان شاء اللہ تعالیٰ رمضان شریف کی بھی آمد ہے، آپ وہ بھی اس میں سماعت کیجیے گا۔ تو ان شاء اللہ تعالیٰ آپ کو میں وہ کلام شریف۔ سانوں نا ہاں جی، میں آپ کو چلو، تہاڈے کپڑے تے نئیں اوداں دے ہے، پینٹاں شرٹاں پائیاں، کوئی ہے نا بس۔ ہاں جی، ہاں جی۔ تے باقی ہاں جی، میں آپ کو سناتا ہوں۔ نال سنو۔ مجھے بھیک مل رہی ہے میری صدا سے پہلے، وہ عطائیں کر رہے ہیں، وہ عطائیں کر رہے ہیں میری التجا سے پہلے، مجھے بھیک مل رہی ہے میری صدا سے پہلے، وہ عطائیں کر رہے ہیں، وہ عطائیں کر سے پہلے مجھے بھیک مل رہی ہے، میری عطا سے پہلے مجھے بھیک مل رہی ہے، میری عطا سے پہلے مجھے بھیک مل رہی ہے، میری صدا سے پہلے وہ عطائیں کر رہے ہیں، وہ عطائیں کر رہے ہیں، میری التجا سے پہلے مجھے بھیک مل رہی ہے، میری صدا سے پہلے مجھے بھیک مل رہی ہے، میری صدا سے پہلے۔ یہ وہ ذکر ہے جس کے ذکر کا صدقہ ماشاءاللہ ساری بہاریں ہیں۔ اور یہ جو معاملات دنیا کے ہمارے جو بھی چل رہے ہیں، اس ذکر کا صدقہ سارے معاملات الحمدللہ ٹھیک ہو جاتے ہیں۔ اور عدیل بھائی، سب سے بڑی بات یہ ہے، یہ ماشاءاللہ خود بھی حضور کا ذکر بڑے اچھے طریقے کے ساتھ یہ پڑھ لیتے ہیں۔ یہ مالک کی بس کرم نوازی ہے۔ اور بس عظیم بھائی کو بھی یہ ابھی سٹارٹ کروانا ہے انشاءاللہ تعالیٰ، رمضان شریف میں ہوں گے یہ انشاءاللہ تعالیٰ سٹارٹ۔ اکرم بھائی، کمال کر دیا یار۔ اپنا کلام، واہ جی واہ۔ وہ پنجتن والا تھوڑا سا، اس کے دو تین اشعار۔ یہ جی ہمارے پاپا جی کی یہ فرمائش ہے ہمیں، تو انشاءاللہ تعالیٰ ایک دو اشعار اس کلام کا بھی آپ کی سماعتوں کی نذر کرتے ہیں انشاءاللہ تعالیٰ۔ وہ پنجتن پاک کی شان میں۔ آئیے سماعت کیجیے گا۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ اور یہ کلام پڑھنے سے پہلے میں ایک تھوڑی سی یہ بات کہوں گا، یہ کلام الحمدللہ یہ میرا لکھا ہوا ہے اور الحمدللہ پورے پاکستان میں یہ کلام پڑھا جاتا ہے اور سنا جاتا ہے۔ چھوٹی سی بس کوشش کی ہے، آپ سماعت کیجیے گا۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پٹا گل وچ نوکری دا، پٹا گل وچ نوکری دا، او سیداں دا پایا اے، پنجتن دی غلامی نے، ہاں، بڑا مان ودھایا اے، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ ایہہ جھولیاں بھر دیندے، ایہہ جھولیاں بھر دیندے، او جو چاہندے کر دیندے، جو چاہندے کر دیندے۔ زہرا دیاں لالاں نے، زہرا دیاں لالاں نے، او ہر منگتا رجایا اے، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ اور ماشاءاللہ یہ آج کا ولاگ دیکھ لیں، بڑی خوش بختی ہے ماشاءاللہ کہ ذکر بھی ہمیں کر لینا چاہیے، بلکہ ذکر کی برکت سے سارا کچھ یہ نظام چلتا ہے۔ واہ جی واہ۔ آپ بھی ہمارے ساتھ شامل ہو جائیے اور پڑھیں۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے، ہاں، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پٹا گل وچ نوکری دا، پٹا گل وچ نوکری دا، او سیداں دا پایا اے، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ ہاں، پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پٹا گل وچ نوکری دا، ہاں، پٹا گل وچ نوکری دا، سیداں دا پایا اے۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ پنجتن دی غلامی نے بڑا مان ودھایا اے۔ سوہنیا ساڈے اکرم بھائی، میں کہنا پوری دنیا تے ایں چھائے پئے آ۔ یقین کرو، تہانوں پتہ ای نہیں اے۔ تسی ایہہ پتہ نہیں کتھے رہندے اج کل۔ یقین کرو، تسی ایہناں دیاں ٹی وی تے نعتاں تے سنو اک واری، تسی ساڈے چینل نوں وی یقین کرو شاید بھل جاوو۔ تسی ایہناں دی اک واری جی بھائی، محفل وی ہو گئی اے، ہن تبرک وی ماشاءاللہ، منہ وی مٹھا کر لو۔ کیا بات ہے۔ میں کہنا پنج تن دے گھرانے دا ذکر ہویا تے ایہہ اوہناں دا لنگر اے جی۔ ہاں بالکل، تسی وی محفل وچ حصہ لو جی، ثواب دی نیت نال۔ سبحان اللہ جی۔ لو دین بھائی، تہانوں تے منع نہیں؟ نہیں، مینوں منع اج دا ولاگ نہیں، اج دی محفل ہو گئی۔ مینوں آہ منع وا تے آہ نہیں جے منع، آہ نہیں جے، آہ منع جے۔ اچھا، چلو چیک کریے بھلا مٹھا ہے وی کہ نہیں۔ تہانوں میرے حساب نال ہر چیز دی منع اے۔ جی اکرم بھائی نے بڑی محبت دے نال پڑھیا جے تے کمنٹ وی کریا جے۔ تے پنجابی ہیرے یاد رکھنا۔ تے پنجابی ہیرے، ایہہ وی ساڈے بڑے، میں کہنا، سپیشل ہیرے نیں۔ سپیشل ہیرے۔ یہ آپ کی وجہ سے ہم لوگ ہیں سارے۔ یقین کرو، ایہناں دے چینل دا نام پچھو، ایہناں دے چینل دا نام کی، تاں اوہ وی ویکھیا کرو یار۔ محمد اکرم چشتی کا یہ میرا چینل ہے یوٹیوب کا، تو آپ دوستوں نے پہلے بھی بڑی محبتیں فرمائی ہیں اور آئندہ بھی آپ سے گزارش ہے، چینل وہ سبسکرائب کریں، دیکھیں اور دوستوں کے ساتھ آپ شیئر کریں۔ یہ ہے ہمارے نعلین مصطفیٰ، یہ انشاءاللہ تعالیٰ یہ بھی ثنا خوان مصطفیٰ یہ بن رہے ہیں انشاءاللہ تعالیٰ۔ نعلین مصطفیٰ، بائے بائے کر دو۔ ایہہ سانوں کلاس دیندے آ جی، ایہہ سانوں کلاس دیندے آ۔ ہاں جی، ہاں جی۔ ساڈے ماسٹر ہیگے تے کی ایہدا نام آ، سانوں چھوٹے ماسٹر۔ ہاں جی۔ ہاں جی۔ تے باقی یار تسی دعاواں چ یاد رکھیا جے۔ یہ ماشاءاللہ میرے بھائیوں نے بڑی محبت کے ساتھ، بڑی محنت کاوش کے ساتھ یہ چینل کا آغاز کیا ہے، پنجابی ہیرے۔ تو آپ دوستوں سے گزارش ہے، بہت زیادہ اس چینل کو واچ کریں۔ یہ ہمارے عظیم بھائی ہیں ماشاءاللہ، عدیل بھائی، بڑی محنت کے ساتھ دن رات یہ آپ کے زیر سایہ، آپ کے سامنے یہ رہتے ہیں ماشاءاللہ۔ یہ دیکھیں ہمارے بھائی، یہ کتنے معصوم ہیں یار، کر دیں آپ۔ ہاں۔ ہاں یار، ایہہ ہن تے کر دیو۔ تو اللہ پاک آپ سب لوگوں کو سلامت رکھے، آپ کی محبتوں کا بے حد شکریہ۔ تو انشاءاللہ تعالیٰ نیکسٹ ولاگ میں انشاءاللہ آپ سے پھر گپ شپ ہوگی۔ اوکے جی۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ جی بھاجی، اگلی واری تہانوں یاد رکھیو، تسی وی سانوں یاد ہو، فیر وی تسی وی یاد رکھیو۔ بھاجی، ولاگ نوں اینڈ تک دیکھیو، نہیں تے ترلا ای آ یار، نہ ویکھو گے تے کی اسی کر لینا۔ ایہہ تے فیر ماراں گا میں کوئی شے، فیر تے ویکھو گے نا۔ نہیں نہیں یار، پیار پیار بھائی، آہ ویکھو۔ چلو ٹھیک اے بھاجی، فیر ملدے آں تھوڑی دیر۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔ لا دیو سارے جی بھائی ذرا۔ لو جی، لو، ہتھ لا دتا جی، ہتھ۔ لو جی، لو جی، نعلین مصطفیٰ۔